صاحب آپ نے فرمایا صدا نباغی اے بلبل بولے صدا نباغ بہران صدا نہتھی میں نیرچ صدا دنیا ایک چکی یارو اسی حیث دے دانے وارو واری سب نے مسنا کی راجے عمر میں آٹا گنیا تے لکھاں کیتے پیڑے آیا وقت اخیر محمد ان کوئی نہیں لگ رخصت منگی چٹھیاں تیرا لایا ہڈیاں کمبن تے گوڑے کھڑکا نکل گیا کب تیرا عجبی بدیوں باز نہ آیا طاقت محمد بخشا اتھے پکے ڈیرے لاوے اے دنیا ایک تو کھا پادی انہوں لکھا نے ازمایا اتھو گئے لکھا محمد پر یو تھو کوئی آیا ٹر جانا تماشے والڑے نے میلہ لگایا رہ جانا تیری وجدی بانسری بند ہو سی